ہاں جی، تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ مترو، کی حال چال اے؟ ٹھیک ٹھاک او؟ اج اسیں تہانوں ویلکم کرنے آں سیالکوٹ دے وچ۔ 45 یا فیر 44 ٹیمپریچر تے، 44، 45 ٹیمپریچر تے welcome back کرنے آں۔ چیک کرو بھا جی، دوپہر بھخی اے فل قسم دی۔ آپ صاحب ساڈے نال نیں۔ جون کا جنون۔ جون دا بھا جی جنون۔ تے سورج جیہڑا نا پورے بھاراں دے نال بھا جی تڑیاں کران ڈیا وے، اکھاں کران ڈیا وے۔ چیک کرو، میں نا ایس ٹائم تہانوں سڑک دے اتے تے کسے وی چھت دے اتے اک بندہ وی نہیں لبھ سکدا اے۔ چیک کرو، اینی کو زیادہ گرمی اے تے میں نا اینجا کو لانبا پے رہیا نا کہ چھڈ گلاں دیو۔ آپ صاحب، تسی آ رہے او، کی کو تہاڈا ایکسپیرینس اے؟ اوہو، گرمی تے انج وی اگوں چپیڑاں مارن لگی پئی۔ تے اج ایہہ جنی وی گرمی اے نا، ایس دناں چ جیٹھ دے مہینے ساریاں نالوں زیادہ ہوندی اے۔ اس توں بعد فیر گرمی گھٹنی شروع ہو جائے گی۔ ہن سب نالوں زیادہ گرمی اپنے پورے زور تے پوری جوانی دے وچ۔ تے اپنا ایہہ ہن سب نالوں وڈا دن وی ہورے چلدا پیا۔ میرے نال 22 جون نوں ہوندا اے۔ 22 جون نوں سب نالوں وڈا دن اے۔ ہن دن وڈے ہون۔ میرے نال 8 نوں ہی شاید، 8 نوں ہی ہن چھوٹے ہون لگ پئے نیں۔ نہیں، نہیں، 22 جون نوں جیہڑا نا، 22 جون نوں سب نالوں وڈا دن ہوندا وے تے اگوں تے 22 دسمبر جیہڑی اے، اوہ سب نالوں وڈی رات ہوندی اے۔ دھپے آ کے ولاگ بناؤ نا، پتہ لگے۔ گرمی تے بنانا، چھاویں کھلو کے۔ لانبا پورے بھاراں دے نال بھا جی پے رہیا وے۔ تے میں یقین کرو، یقین کرو، اسی کولر دے اگوں اٹھ کے آئے آں، اے سی دے اگوں اٹھ کے آئے آں۔ تے جیہڑے مزدور شدور ایہناں دناں چ کم کردے نیں، اوہ کی کردے ہونے نیں استاد جی؟ میں نا رزق حلال دے واسطے۔ میں نا جی مقام کو کہیا، اوہ کم نہرے نہان چلیے۔ ہاں، بالکل، چل جانا بندا اے۔ نہرے بھا جی چلیے، نہرے۔ پابندی لگی ہوئی، اج آصف آپی نہائی ہوندا تے ساڈے تے پابندی لائی۔ اوہ چھڈ دیو، اوہناں دی کی گل کردے او تسی؟ اوہناں دے رول وکھرے نیں، قانون وکھرے نیں۔ تے ویکھو، کسے پاسے سڑک تے کوئی بندہ کوئی بندہ بشر نہیں اے، چیک کرو۔ تے کسے وی تے اچھی گل اے، غیر ضروری سفر نہ کرو، باہر نہ غیر ضروری سفر توں پرہیز کرو۔ تے نالے جنے وی دکاندار نیں، جنے وی بندے نیں، میں اک ریکویسٹ کرنا، میں کوئی ماڑا موٹا کوئی ٹھنڈا پانی کولر دے وچ پا کے رکھ چھڑیا کرو۔ کوئی راہگیر جیہڑے نیں پین گے، تہانوں دعاواں دین گے۔ یقین کرو، یقین کرو۔ فار ایگزامپل، 1 کلومیٹر دا تسی موٹر سائیکل تے وی سفر کردے او نا، تے تہاڈے جسم توں تن گلاس جیہڑا پانی اے نا، اوہ سورج بھاپ دے ذریعے کڈھ لیندا وا۔ ایہہ چیزاں دا تہانوں نہیں پتہ اے۔ پانی بہتا توں بہتا پیو تے یقین کرو، اک بندہ وی ہوندا نا، اک بندہ وی، اوہ وی جیہڑا نا اوہ چھت تے یا آسے پاسے نہیں چڑھیا اے۔ سورج بڑا بے تحاشا سورج اے بھا جی۔ پورے اپنی جوانی پوری جوانی دے وچ بھا جی سورج صاحب اکھاں کرا رہے نیں۔ تے تھوڑا جیہا تہانوں لو کر کے وکھانے آں، چیک کرو۔ تے آؤن والے شاید آکھیا گیا وے کہ اپنا 13، 14، 15 یعنی کہ 11، 12، 13۔ 11 توں بعد 15 تک۔ جیہڑا وے نا، اوہ وے بارشاں دا کوئی سپیل آ رہیا۔ بارشاں دا سپیل آ رہیا وے۔ اوہدے نال ہو سکدا گرمی چ کوئی ٹیمپریچر چ کمی آئے۔ تے جے سعودیہ چ رہن والے نیں، اوہ وی اس نوں زیادہ فیل کر سکدے نیں کہ اوتھے وی اس طرح دی۔ اوتھے تے رطوبہ پیندا وے نا، اوہ دسدے نیں اوتھے انج پیندا وے کہ ایہہ جیویں ٹینکی اے نا، ٹینکی دے اگے انج لگدا جیویں کوئی نا دھاگے نہیں لمکدے ہوندے آ۔ اچھا جی۔ اونج رطوبہ پیندا وے، کوئی شے نہیں لبھدی اے، حبس انج ہوئی جاندی اے کہ جیویں کی اے۔ ایہہ جیہڑا تہانوں جھنڈا لبھدا پیا نا، ایہہ جھنڈا، ایہہ ایتھے ایہہ سامنے ایہہ پاکستان دا جھنڈا لگدا پیا۔ ایہہ لو پین ڈئی اے، لو۔ تے میں گارنٹی دے نال آہنا واں کہ ایتھے تسی نہیں پیر رکھ سکدے آ، جنا کو گرم اے بھا جی۔ تے اس پاسے سولر نیں، تے سولر دے اتے تسی آنڈا وی سٹو گے نا، تے آنڈا وی جیہڑا نا پورے بھاراں دے نال بوائل ہوئی جائے گا بھا جی۔ تے گرمی دے وچ بھا جی اپنی احتیاط کرو انشاءاللہ۔ چھت دے اتے جانوراں واسطے پانی وی رکھو۔ ہاں، پانی ضرور رکھو۔ اسی وی بھا جی اوہ رکھیا وے۔ تے مٹی دے بھانڈے دے وچ تھوڑا جیہا پانی جیہڑا نا جانوراں واسطے رکھو۔ تے انشاءاللہ امید کیتی جان ڈئی اے کہ اللہ پاک جیہڑا اوہ ہوندا تے اونا کچھ ہی ایہہ بندے واسطے مشکل آؤندی اے جنا بندہ برداشت کر سکدا۔ تے باقی اللہ پاک رحم کرے سب تے۔ تے انشاءاللہ اک دو دناں تک نا بارشاں شروع ہو جانیاں نیں تے فیر موسم جیہڑا اوہ شاید تھوڑا جیہا اللہ کرے گھٹ جائے۔ گھٹنا شروع ہوئی جائے گا۔ باقی استاد جی، کیمرہ شاید نہیں وہاندا پیا اے، چنگی بھلی انج لو جیہڑی اوہ چلدی پئی اے۔ جون اپنا آپ وہا رہیا۔ ایہہ وی اللہ تعالیٰ دی اک نعمت ہی کہہ سکدے آں کہ اسی ہر موسم نوں انجوائے کر رہے آں، سردی نوں وی، گرمی نوں۔ ایتکا جیہڑی سردی پئی سی، اوہ وی بے تحاشا پئی سی۔ بے تحاشا۔ تے گرمی جیہڑی پین ڈئی، اوہ وی اخیر قسم دی پین ڈئی اے۔ اونج اک ایسی گل اے، گرمی نوں لوکی بہتا چکدے نیں، گرمی، ہائے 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 ہائے۔ ڈراندے بہت آ، رات نوں ہی کوئی کہن لگ پئے سویرے اینے ٹیمپریچر ہونا جی اینا، اوہ رات ہن فیس بک کھولیے نا تے فیس بک تے ہر پاسے انج ہی اے۔ جی گرمی اینی، فلان۔ کوئی نہیں، ایہہ وی انجوائے کرن والی چیز اے۔ گرمی اللہ تعالیٰ نے ایسی چیز بنائی اے، تسی کوئی دوائی کھاندے او نا اینٹی بائیوٹک ڈاکٹر کول، تے اوہدے تہاڈے پسینے نال تہاڈی ہر بیماری ختم ہوندی اے۔ تے ایہہ اللہ تعالیٰ نے موسم ایسا بنایا، پسینہ جدوں آؤندا نا ساڈے جسم تے، نہ جانے کنیاں بیماریاں جیہڑیاں اندر سانوں نہیں پتہ لگدا، اوہ ساڈے اندر پسینے دے ذریعے باہر نکل جاندیاں۔ ٹمپریچر، ایس ٹائم ٹمپریچر موبائل تہاڈا کی دسدا پیا کہ اسیں ایڈی مجبوری چ ویڈیو بنا رہے آں؟ میرے حساب نال 43 دسدا ہونا وے۔ اگے میں ویکھیا سی تے اودوں 42 دسن ڈیا سی ٹمپریچر۔ ایہہ 43 دس رہیا تے فیل زیادہ ہوندا جی، تے دسدا نا ٹمپریچر۔ آہ میرے سانوں ایہہ جیہڑا فیل لائک اے نا، میرے نال 44، 45 ہوندا۔ ایہہ 43 دسدا پیا، چیک کرو، تے فیل لائک جیہڑا گھٹو گھٹ 50، 52 ہونا وے۔ تے ایہہ حساب کتاب اے بھا جی۔ انشاءاللہ آؤن والے ٹائم دے وچ شاید بدل وی پوے تے تسی ذرا پرہیز پروز کرو۔ تے اسیں جیہڑا نا کوئی صلاح صلوح بنا کے نا تے نہرے جیہڑے نا پیرے ڈوبن چلے آں۔ بچ گئے تے اگلے ولاگ چ بناواں گے، نہیں تے فیر ساڈے ولوں ایہہ ای آخری ہونا اے۔ ہاں۔ ٹر گئے یار محبتاں والے نہ ہوئیاں۔ لو جی مترو، ایہہ سی اج دا ولاگ۔ امید کراں گے ولاگ پسند اے۔ ولاگ نوں اگے شیئر کرو، چینل نوں سبسکرائب کرو۔ رب راکھا۔